جیہڑا نا اج چھڈ کے وکھاویں، کل وی توں۔ اچھا، یعنی کہ میں تینوں نظر نہیں آئی؟ کی ہویا؟ اچھا، تینوں پتہ ہی نہیں کی ہویا؟ میں کوئی ایسا گناہ تے نہیں کیتا۔ تینوں میں دساں توں کیہڑا گناہ کیتا ہے؟ توں ایہہ گناہ کیتا کہ مینوں سلوٹ نہیں موڑیا، سلام نہیں دتا۔ تینوں نظر نہیں آیا نا بھئی میں آ رہی ہاں۔ میں کسے ٹینشن وچ ہاں، سوچ وچ ہاں۔ کیہڑی تیری ٹینشن ہے کتے کمی؟ کیہڑی ٹینشن ہے؟ اچھا جی، غلطی ہو گئی ہے۔ اچھا، غلطی ہو گئی ہے، یعنی کہ پہلے توں غلطی کریں، مڑ توں اس غلطی دی سوری کریں، تے ہر واری میں تینوں معاف کر دیواں، ہے نا؟ توں بھلا ہویا میرے بھرا احمد شیر تے، اوندے میرے چ زمین آسمان دا فرق ہے۔ او تے ملازماں نوں جھولی وچ پواندا ہے، لیکن میرے وچ او چیزاں نہیں ہے۔ وہ بہت اچھا انسان ہے۔ جیہڑے آ دند کڈھدا پیا نا، ایہہ دند اپنے نا اندر رکھ۔ توں زیادہ ہی اپنی اوقات وچوں باہر ہو گیا ہے۔ نوکر ہے نا، تے نوکر بن کے رہ۔ ایہہ نہ ہووے کہ میں تینوں نوکری توں دفع رائٹ کر دیواں۔ نہیں جی، اسی بڑے غریب آں، سجے گزارے والے آں، تے ایہہ نہیں ظلم کرنا۔ اصل وچ نا ساڈیاں اپنیاں غلطیاں نیں۔ اسی نا اپنے ملازماں نوں سر تے بہا لیندے آں۔ اگر انہاں نوں انہاں دی اوقات وچ رکھیے نا، مڑ او صحیح رہندے آ۔ تے ہن مینوں وی لگدا پیا ہے بھئی تینوں اوقات وچ رکھنا پونا ہے مینوں۔ اسی جی تہاڈے جدی پشتی نوکر آں، ست پشتاں توں چلدے پئے آں۔ تے تہاڈے تے احمد شیر چ ایہی فرق ہے، انسانیت دا بس فرق ہے۔ انسانیت توں دسنی ہے مینوں، یعنی کہ اتنے جوگا توں ہے، ہے نا؟ نہیں بی بی جی، میں تاں ویسے بندے دی گل کیتی۔ دوبارہ توں اگر غلطی ہوئی تے توں اس گھر چوں باہر ہونا ہے۔ سمجھ آئی؟ نوکر ہور بڑے، بس مال کول ہونا چاہیدا ہے۔ آیا وڈا، تے اپنے منہ چوں نا مینوں دھی شی نہ سدیا کر۔ میں اپنے ماں پیو دی دھی ہاں، تیرے ورگے اڑبندے دی نہیں، ٹھیک ہے نا؟ تے دوبارہ غلطی نہ کریں پیا۔ آیا وڈا۔ واہ میرے سوہنا، سوہنیا اللہ، میں کیہڑی پکار کراں تے کیہڑی نہ کراں۔ انسانیت دی زندگی جی رہیا۔ او احمد شیر کیڈا اچھا انسان ہے۔ تے اے بی بی جی، اللہ ہی تینوں پناہ دینی ہے، اللہ ہی تینوں پناہ چ رکھنا ہے۔ تیرے کم تے کردار پناہ والے نیں، پناہ والے نیں۔ فاطمہ۔ ہاں جی۔ ہور آویں نا۔ نادیہ کدھر گئی ہے؟ نادیہ تے اپنی سہیلیاں دے نال ہی گئی ہوئی ہے۔ کیہڑا ٹائم ہو گیا، سہیلیاں نال ہی نکلی ہوئی ہے۔ اوہنوں آکھیا کر کوئی گھر ہی ٹک رہی کرے۔ تہانوں پتہ ہے اوہدی عادت دا، او اپنی سہیلیاں دے نال اپنا ٹائم پاس کر لیندی ہے تے اوہدے ناشتہ کیتا تے چلی گئی۔ کوئی تیرے کول یا میرے کول وی ٹائم پاس کر لیا کرے، اسی وی اوہندے کول لگدے آں۔ تسی سمجھا لیا کرو نا۔ میں اوہندا بھرا ہاں، توں اوہندی بھرجائی ہے۔ او تاں ٹھیک ہے، لیکن تہاڈا وی تاں فرض بندا نا، تسی بہن نوں سمجھایا کرو ایہہ گل۔ تے اوہدے روٹی تے ٹائم تے گھلی چا کرو، کل ہی 10 وج گئے ہن، کی کیتی رکھدے ہو تسی؟ کیہدے بھلا؟ پریمی جیہڑا کم والا بابا۔ تہانوں پتہ ہے کہ میں اس چیز دی کتنی فکر رکھدی ہاں۔ میں ٹائم تے انہاں دی روٹی پانی جیہڑا ہے نا، او ٹائم تے گھلدی ہاں۔ پہلے انہاں نال ناشتہ گھلدی ہاں، بعد وچ آپ کردی ہاں۔ اصول ہی او بندا ہے، سارا دن محنت کریندے نیں، مزدوری کریندے نیں، تھکے ہوئے ہوندے نیں، انہاں نوں بھکھ لگدی ہے۔ اسی تاں کدی کدوں منہ مار لیا تے کدی کدوں منہ مار لیا، پیسے ہوندے نیں کول۔ جیہڑا کیڑا بندہ ہوندا ہے نا، اوندا تھوڑا جیہا نا حساب کتاب رکھنا چاہیدا ہے۔ انج ہے بھئی اوندے نال چاہ وی گھلی کرو، لسی لُسی وی گھل چھڈی، تے روٹی ٹائم تے اپڑا چھڈی۔ جے اونوں ٹائم تے روٹی لبھدی رہنی ہے نا، تے اس کم بندے دے پتراں وانگ کرنا ہے۔ جے اونوں ٹائم تے اساں روٹی نہیں دیونی، تے مڑ کم اس کی کرنا؟ تسی بے فکر رہیا کرو اس چیز ولوں، اوہدے کول بے شک پچھ لینا کہ اوہدا خاص خیال اسی رکھدے آں اس چیز دا۔ ہاں، تے انج ہے بھئی او آنٹی حلیمہ ادوں آونا ای۔ ہاں۔ او مینوں کل ٹکری آ۔ اس آکھیا بھئی میرا پتر گھر آٹا کوئی نہیں۔ دہ اک ٹوپے نا اونوں دانیاں دے مین کے دے چھڈیں مڑ۔ اچھا، ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے، میں دے دیساں۔ تے نادیہ آوے تاں اونوں آکھیں بھئی بھرا پیا آہندا ای بھئی کوئی گھر ہی ٹک رہی کرے۔ اچھا، ٹھیک ہے۔ تسی بھلا کتھے جانا ہے؟ میں بوانے تائیں جاؤں گا۔ اچھا۔ کچھ لینی چاہنی؟ آ سامان تھوڑا جیہا مکا ہویا گھر دا، لے آنا واپسی تے۔ کریانے والا یا دوآ سبزی؟ نہیں، نہیں، کریانے والا، تہانوں کل وی دسیا، کریانے والا۔ اچھا، ٹھیک ہے، میں لئی آساں گیا۔ ہاں، او روٹی شوٹی بنانی ہوندی، گھیو شیو ہر شے جلدی مک جاندا، او لے آیا کرو ٹائم تے۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہن بھلا احمد شیر نوں میں کی آکھاں؟ نادیہ کسے دی مندی ہے گل بھلا؟ او اپنی مرضی دی مالک ہے۔ لیکن میں کی آکھ سکدی ہاں اس گل دے وچ؟ ہاں جی، کی حال ہے؟ ٹھیک ہو جی؟ ٹھیک۔ طبیعت شبیعت ٹھیک رہندی ہے؟ ہاں، ٹھیک ہے۔ کی ماڑا ماڑا بولدے ہو، خیریت تے ہے؟ بس، پتہ نہیں اج میں گھابر جی پوندی پئی۔ کی گھابر پوندی پئی ہے؟ میں تاں تھوڑا جیہا دسو۔ کوئی نہیں، کسے کسے ویلے ہوندا ہے۔ کوئی نہیں۔ تسی گھبراون دی کوئی ضرورت نہیں، کوئی کم شم ہے، پیسے دی ضرورت ہے، کسے شے دی ضرورت ہے، دسو، میں ودا نہیں۔ نہیں، نہیں، اللہ تیری زندگی کرے، کوئی نہیں، جدوں کی پچھاں کوئی مسئلہ ہے کوئی؟ نہیں، نہیں، کوئی نہیں، پچھے وی کوئی نہیں ایڈا مسئلہ۔ تہاڈے کول رہنا ایویں معلوم ہوندا کہ میرے اپنے نے، میں اپنا گھر سمجھیا۔ اللہ دے بندیو، اے تہاں دا سارا کجھ ہے تے اے گھر بار سب کجھ جو، اے میں نہیں ودا ہوندا تے تسی سائیں ہو اے سار شے دے، ہور کون سائیں ہے؟ میں تے اے نوکراں چاکراں والا اے کم سمجھیا ہی کوئی نہیں۔ انج ہے بھئی اللہ پاک ماں پیو ٹائم نال لے لیا، تے میں تے تینوں پیواں والا درجہ دینا اللہ دے بندیا۔ کوئی پریشانی، کوئی کسے قسم دی کوئی ٹینشن ہووے نا، تسی بے جھجک پریشانی توں بغیر مینوں دسیا کرو۔ چنگے پیو دا پتر ہے۔ تیرا پیو وی آہندا ہوندا بھئی چاچا اپنا گھر سمجھیا کر۔ جی۔ توں ایتھے کوئی ٹینشن نہ رکھی کر۔ تے واقعی مینوں کوئی نہیں ٹینشن۔ مینوں نا اکثر نا، بزرگو، جتھے میں ودا ہوواں نا تے بیٹھا ہوواں، تے بزرگ آہندے نا کہ تیرے چ نا پیو والی اکھ جیہڑا ہے نا، عکس نظر آندا، گلاں باتاں تے او ساریاں جیہڑیاں نا تیریاں او پیو والے چ ہون ہے نا۔ کسے کسے ویلے چٹکڑے کرے نا، مذاق جے کرے، اسے یار باور ہوندیاں۔ ہاں جی، بالکل۔ اللہ جنت۔ چلو خیر ہووے انشاءاللہ، کوئی پریشانی ہووے تو دسیا مڑ، ٹھیک ہے؟ ٹھیک۔ روٹی شوٹی ٹائم تے ملدی رہسی، میں بیگم نوں آکھیا۔ خیر۔ ہاں جی، خیر، چنگا جی۔ انسانیت ہوندی، ایندے ناں ہی آہندے نے زندہ دلی۔ تینوں کی پتہ ہووے کہ میری زندگی اور کس طرح میں جی رہیا۔ اللہ زندگی کری۔ صفائی کر لواں، اندر سارا کجھ ہو گیا۔ بس کر دے، دوپہر ٹائم تینوں جھاڑو یاد آندا ہے۔ اندروں کنجی گیا ہے۔ بھابھی کدے ہے؟ او ادھر کمرے چ ہی سن اگے۔ دند کیوں کڈھدی پئی تے اے سرخی، اے کس دی لائی؟ جی، اے تہاڈی مینوں کلر پسند آ گیا تے میں وی تھوڑا جیہا لایا۔ اچھا، یعنی کہ توں میری برابری کردی ہے نا؟ نہیں، نہیں، ساڈی حیثیت ہے تہاڈی برابری تے کرن۔ میری سرخی کیوں لائی ہے؟ کیہڑی اجازت نال لائی ہے؟ کس کولوں اجازت لئی ہے؟ تہاڈی بھابھی نوں میں پچھیا۔ اچھا، میری بھابھی نوں پچھیا ای بھئی میں سرخی لا لواں، انہاں آکھیا لا لا، ہے نا؟ ہاں جی، انہاں نے آکھیا چلو تسی لا لا، کچھ نہیں ہوندا۔ بکواس نا اپنی بند رکھ۔ تے دوبارہ اے میریاں سرخیاں استعمال کرنیاں نا چھوڑ دے، تے بہتری تیری اسے چ ہے۔ جے توں چاہندی اے اس گھر چ کم کرنا تاں۔ ٹھیک ہو گیا، اگے توں نہیں لاندی۔ تے اے دس میرے کپڑے؟ او میں اندرلی صفائی کیتی ہے تے میں آکھیا چلو ایہدے بوکر دے کے تو ہن میں دھونے ہن۔ میں دھو دینی جلدی جلدی۔ اچھا، کپڑے ہن دھونے نی، تے جیہڑے میں تینوں آکھیا ہن استری کریں، او کیتے نی؟ نہیں یاد رہے۔ اے جیہڑی سستی کردے ہو نا، سستی کردے ہو نا، اے سستی کرنا نا چھڈ دیو۔ سمجھ آئی نا؟ اک او باہر بڈھا کسے نہ کم دا، تے اک توں۔ کر دینی استری کپڑے۔ میں تینوں اگے وی کئی واری آکھیا کہ جیہڑا تینوں میں کم آکھاں نا، او سب توں پہلے کیتا کر۔ ٹھیک ہے۔ بھابھی! ہاں جی، کی شور پایا ہویا؟ کی ہو گیا نادیہ؟ اینوں تسی اجازت دتی میری سرخی لاون دی؟ ہاں، تے کی ہو گیا؟ کیوں؟ نادیہ، کوئی ہوش کریا کر۔ مطلب، اس دی جھوٹی سرخی ہن میں یوز کرنی۔ ہائے میرے ربا، تینوں کس دن سمجھ آنی ہے؟ اے ہن سرخی لگانے چ کی جھوٹی ہو گئی؟ کیوں تسی اجازت دتی؟ اے کوئی کھان دی چیز ہے؟ کیوں اجازت دتی ہے؟ کی ہو گیا جے اس غریبنی نے لا لئی؟ اوہدا وی تاں دل ہے نا، اوہدا وی تاں دل کردا ہے نا انہاں چیزاں واسطے کہ میں میک اپ کراں۔ اپنیاں چیزاں بے شک انہاں ملازماں نوں دے دتیاں کرو، سمجھ آئی نا؟ پر میری چیز اج توں بعد اس عورت نوں نہیں دینی تے مطلب نہیں دینی۔ پتہ نہیں نادیہ، توں کس دن سمجھدار تے میری گل سن توں، جیہڑا تینوں میں کم آکھاں نا، او سب توں پہلے کیتا کر، سارے کم چھڈ کے۔ ٹھیک ہو گیا بی بی جی۔ دوبارہ مینوں آکھنا نہ پوے، مینوں توں جاندی نہیں اجے تیکر۔ شکایت دا موقع نہ ملے گا تہانوں۔ شکایت دا موقع نہیں ملے گا تہانوں کسے نہ کھاتے دی۔ اک تہانوں ایتھے تنخواہاں دیو، اتوں تسی کم نخریاں نال کرو، بڑی گل ہے۔ دماغ نا میرا خراب نہ کریں دوبارہ۔ جا۔ نادیہ، ہن کتھے جا رہی ہے؟ تساں آکھے مینوں لا لو، نہیں تے میں تے لانی نہیں سی ایس۔ میں اس لڑکی دا کی کراں؟ ایہدے بھائی نال گل کردی آں جو۔ میں اچھا، او پھر نہ آ جان، میں انہاں دے کپڑے استری کر لواں۔ ہاں، تسی جلدی جلدی کر لو۔ بھائی، ایہہ ہے نا، ہن تسلی ہووے بھئی او نہ ہووے اسی کمان تے لیبر لا چھڈیے تے پنجی نوں مل چلے کوئی نہ تے ایہہ مڑ سکدا رہ جاوے۔ ہاں۔ السلام۔ وعلیکم السلام۔ پنجی نوں کنفرم ہے تاں بالا ہن اسی ہتھ لا لینے آں۔ پتہ کی ہے، دو چار دن تاں ہو جانے، مڑ ٹرالی جیہڑی ہے، او ہو جاسی، مڑ او لدیسی، مڑ اگاں مل جاسی۔ او نہ ہووے بھئی 500 من گنا ہووے تے مڑ 250 من بچے سک سک کے۔ چلو ٹھیک ہے، اسی لا دینے آں کل، انشاءاللہ نا، کل لا دینے آں، پکا لا دینے آں۔ اوکے ہو گیا بھائی، اوکے ہو گیا۔ ہاں بھائی بلال، سنا، پانی کتھے اپڑیا؟ پانی ایہدے کلے میں بدھا ہے تے ماں دی طبیعت خراب ہے، میں ہو جاندا پیا ہسپتال، دوائی نہ تے۔ کی بنیا ماں نوں؟ خیر ہووے انشاءاللہ۔ پتہ نہیں، گھروں فون آیا تے طبیعت خراب ہے تے کوئی پیسے دی لوڑ ہے۔ چوکھے۔ او دارو نہ لینے، او ہسپتال دے سکے۔ پریشان کوئی نہ، کھول کے دس کتنے چاہیدے نیں؟ پہلاں 10,000 دیو چا، تے میں ہور لینے۔ چلو، 10,000 میں دینا تے کوئی منہ چوں بول لیا کر، ایں مین مین لائی رکھدا۔ انج ہے بھئی، اے کماند دا جیہڑا ہے نا پانی، اے میں اسے توں لویندا پیا ہن بھئی، اے واتر جیہڑا ہے نا، کماند وڈھا چھڈنا۔ ہاں۔ اسے واتر تے جیہڑا نا کنک گاڑ چھڈساں ہے۔ ہاں۔ تے ایڈا اے ضروری کوئی نہیں، پہلے ماں والا کریا، پیسے وی آ جا، میں تینوں چا دینا۔ ہور کسے شے دی ضرورت ہووے نا، جس ماں نوں مکمل سکون ہو جاوے نا، صحت یاب ہو جاوے، توں تاں آویں۔ اے کم بیڑی بڈھے ہوندے رہندے نیں، ساری زندگی ہوندے رہندے نیں۔ جی۔ اللہ دے بندے، ساتھوں پچھ جنہاں دے سر تے ماں پیو ہے کوئی نہ۔ توں تاں خوش قسمت ہے جیندے سر تے ماں بیٹھی ہے حالی تائیں۔ تے سکوٹر چابی جے مل جاوے تاں او رکشے تے تہانوں پتہ مڑ دے سر۔ ہاں، تے سکوٹر ویہلا کھلوتا ہے۔ توں انج کر، میرے نال آ، میں تینوں پیسے وی دینا، سکوٹر دی چابی وی دینا۔ تے میں تینوں موڑا موڑا آہندا پیاں، کسے اچھے ڈاکٹر کول چیک کرا کے نا، جس ویلے امی نوں مکمل سکون ہو روی، اس ویلے مڑ توں آویں۔ تے نالے نا اک گھر ہور میں ویکھیا ایتھے، ماں نال صلاح کر لویں۔ او انج ہے بھئی چھوہر نوں جیہڑا ہے نا، اگے طلاق ہوئی ہوئی، بچہ بچہ کوئی نہیں ہے۔ تے اگر ماں تیری وی راضی ہو جاوے، تیرا میں ادھر رشتہ کرا دینا۔ انج ہے، اوندا فائدہ اے بن جاسی گیا بھئی گھر بن جاسی گیا، توں ایتھے کم دھندا کریندا وتیں تاں پچھوں جیہڑی تیری سوانی ہے، او تیری ماں دی خدمت کردی رہسی گئی۔ اج کل دے بندے دا کی ہوندا ہے، اللہ دے بندیا؟ چلو خیر نہیں، میں ہسپتال آیا، انہاں دی طبیعت صحیح۔ تے پریشان کوئی نہ ہو، تیرے جیہڑے چار پراہنے ہوئے نا، انہاں دے ہتھ وی میں آپ دھوا لیساں گیا۔ فکر کرن دی کوئی نہیں ضرورت۔ مہربانی چوہدری صاحب۔ تے آ جا، میں تینوں دینا پیسے۔ اچا تیرا نام مولا، سچا تیرا نام۔ اچا تیرا نام مولا، سچا تیرا نام۔ ورد پکاواں بیٹھا تیرا صبح و شام۔ اچا تیرا نام مولا، سچا تیرا نام۔ واہ میرے مولا۔ مردانہ، کی حال ہے؟ ٹھیک، اللہ دا شکر ہے۔ ہاں، میں ویہندا رہنا۔ کل جس بی بی جی تیرے نوں بولدی پئی آ، تے کوئی نہیں، ترکڑی، او اسے طرح ہی گزارا ہوندا ہے۔ لیکن میں اک گل تینوں کراں نا، بی بی نادیہ جیہڑا تیرے نال ظلم کردی ہے نا، پتہ نہیں توں کیویں برداشت کیتی پھردا۔ توں او امن شیر نال گل کر ہاں۔ اللہ تعالیٰ خود فرما گیا ہے، صبر کر، ما صبرک، صبر کر، صبر کر کے ویکھ، میں تیرے نال آں یا انہاں نال۔ ساڈا عدل اوس سوہنے رب کرنا ہے، جیہڑا ساریاں دا رازق ہے، جیہڑا ساریاں نوں رزق دیون والا ہے۔ میں اس تے توقع کردا، میں اس تے سارا کجھ سٹ چھڈیا۔ کل تے او میرے نال اس توں بی بی لڑی آہے بھئی میں اوہدی آ سرخی لا لئی آہے۔ آکھیا سو بھئی توں کیوں لائی اے؟ میری سرخی جھوٹی کر چھڈی اے، انج اے تے انج اے۔ کی اسی انسان نہیں آں؟ اسی نہیں لا سکدے؟ پتہ کی اے، ہک ماں پیو دی اولاد ہووے نا تے پنج پتر ہوون تے پنجاں دا ذہن نہیں رلدا۔ پنجاں دی ہک گل بات نہیں ہوندی۔ ہر پھل دی اپنی خوشبو ہوندی، ہر دا اپنا ذہن، ہر دا اپنا عقیدہ ہوندا ہے۔ تے فرزانہ، ساڈی قسمت وچ ایہی ہے، اساں صبر ہی کرنا ہے۔ تے احمد شیر تیرے نال چنگا ہے نا؟ ہاں، احمد شیر تاں ٹھیک ہے، او ساڈا پتر ہے، اسی تاں انج جیویں گھر the family آں۔ انہاں دی بیوی بہت اچھی ہے، لیکن بی بی نادیہ جیہڑے نا، انہاں دے اکھاں دے اگوں اتنی کو دولت ہے نا، انہوں ایہہ نہیں ہے بھئی ایہہ غریب ہن، میں انہاں نال لڑدی پئی ہاں، میرا انجام کل نوں کی ہونا ہے؟ فرزانہ، دولت کسے نال نہیں لے جانی۔ سکندر جدوں دنیا توں ٹریا نا، تے اوہدے کفن وچ دوویں ہتھ باہر، اس آکھیا میرے کرو۔ ہتھ خالی آن، اوتھوں جیڈا وی لینڈ لارڈ مردا ہے نا، اوتھے خالی ہتھ لے کے جاندا ہے۔ تے ایہہ جیہڑی ساری جائیداد ہے، ایہہ سارا ایٹیٹیوڈ کی سدیندے نو، جیہڑی مغروری ہے نا، ایہہ ساری مغروری ایتھے رہ جانی۔ اللہ تعالیٰ نوں مغروری نہیں پسند، او نیویں ٹاہلی نوں پھل لگدے نے۔ لیکن احمد شیر تے تیری گل مندا وی ہے تے اعتبار وی کردا ہے۔ تے توں احمد شیر نال گل کر نا، اوہدے بھرا نوں ساری دس چھڈ گل بھئی آ ساڈے نال بی بی کردی ہے ظلم ساڈے نال۔ گل سن نا فرزانہ، جے اگر میں احمد شیر نال کر چھڈاں نا تاں میرا مڑ صبر کیہڑے کم آیا؟ اللہ تعالیٰ تاں ویہندا پیا نا، اک دن ایسا ہوسی، اصل گل سامنے ہوسی گئی۔ او نا ساڈا اک وڈا ہا، او بڑا پڑھیا لکھیا، او آہندا ہوندا، ہر بات کے پیچھے بات ہوتی ہے، وہی تو اصل بات ہوتی ہے۔ جیہڑی گل اصل ہے نا، او ہک دن سامنے آونی ہی آونی، او پتہ لگنا ہی لگنا۔ کل اک کپڑے نہیں دھوتے آ، استری کپڑے نہیں کیتے، اتنا انہاں نے میرے اتھوں والاں نوں پھڑ لیا، باہواں مروڑیاں۔ لیکن میں اک گل کراں تینوں، لیکن ایہہ انجام بڑا بی بی the بھیڑا ہونا ای اک دن۔ نہ، نہ، کوئی پڑوتا، کوئی بد دعا نہیں دینی۔ میرے گردیاں دا مسئلہ ہے، میں اج تائیں اوہنوں ایہہ نہیں دسیا کہ پتہ نہیں کتنی کو زندگی ہے، کہیں موڑ تے مک جانی ہے۔ نہیں، سانوں کائی نہیں لوڑ کوئی گل کرن دی۔ فرزانہ، گزارا کر، میں ویہندا رہنا تیرے ال، جو تیرا حال ہوندا رہندا نا۔ تے نہیں، ٹھیک ہے، جا، بی بی آ گئی ہوئی تے ایویں تیری وی بے عزتی کرسی تے میری وی بے عزتی۔ تینوں پتہ ہے نا پریمی، بھئی میری اولاد اکو اک ہے، بھئی میں تاں آپ لت معذور، میں آپ کم بڑے اوکھے کردی ہاں، فیر وی بی بی میرے نال ایہہ کرے گلاں دے۔ اچھا، مالک ہے نا، مالک ویہندا پیا ہے۔ تے ایہدے کدے گئیاں؟ ایہدے گئیاں مو بکری کھلی ودی آہی تے او میں لیا کے تے بنھی تے مو آ گئی۔ اچھا، جا ہن توں۔ فاطمہ! فاطمہ! کرے، کی ہویا؟ ایکسیڈنٹ ہو گیا، توں دس۔ نادیہ دا ایکسیڈنٹ ہو گیا تے ہسپتال لئی جاندے نے، توں بھوانے چ ٹرانسفر۔ ہو گیا؟ ٹھیک تاں ہے نادیہ؟ او ٹھیک کوئی نہیں ہے نادیہ، بلڈ دی ضرورت ہے تے بلڈ لبھدا ہی کوئی نہیں پیا۔ تے فیر انتظام کر بلڈ the. میری گل سن۔ کیہڑے ہاسپٹل وچ ہے او؟ ساجد ہوراں نوں توں وی کال کر تے میں وی کردا پیا۔ اک منٹ۔ موبائل۔ ہیلو۔ موبائل میرا کتھے؟ ہاں جی، سناؤ۔ چاچا پریمی، جلدی آ۔ میں تہانوں آہندا پیا، جتنے پیسے لگدے نو، تسی مل نال بلڈ لا لیو۔ اللہ دے بندیو، بھین میری نوں کجھ وی نہ ہووے، میں تہانوں آہندا پیا ہی نے۔ پیسے جیہڑے لگدے نے، تسی پیسے چا بھرو یار، میں آہندا پیا۔ مالک۔ ہاں، تسی وی پتہ کرو تے میں ہی کردا پیا۔ نادیہ دا ایکسیڈنٹ ہو گیا۔ او کیویں؟ دوستاں اپنیاں نال گئی ہوئی آ تے ڈمپر دے وچ لگا ہے اگوں رکشہ۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ اللہ مالک اوہدی زندگی کرے۔ ہن بلڈ دی پریشانی ہے، بلڈ لبھدا ہی نہیں پیا۔ مینوں سمجھ نہیں لگدی پئی بھئی میں بلڈ لے کدوں آواں۔ میرا پت کیہڑا ہے؟ او پازیٹو ہے۔ میں کدے جاواں؟ فاطمہ، توں کجھ کر، کھلوتی ہوئی ہیں۔ پریشان نہ ہو، میرا ہے۔ ایہہ گروپ میرا ہے۔ تہاڈا او پازیٹو ہے؟ ہاں جی، ہاں جی۔ پر تسی تاں بزرگ ہو تے آپ مسیں ودے ہوئے ہو۔ کوئی مسئلہ نہیں۔ میرے جسم دا آخری قطرے تک ایہہ تہاڈا ہی، میں تہاڈا ہی نمک کھاندا۔ مڑ مالک، میں حاضر ہاں۔ جلدی نال میرے نال آؤ۔ گڈی باہر روڈ تے کھلوتی ہے تے آؤ، میں تہانوں لے جانا۔ فاطمہ، ہک بوتل تاں ہور ارینج کرنا، چلو ایمرجنسی واسطے تاں ہو گیا۔ میں کردی ہاں، میرا موبائل۔ پچھے پیکے ول فون کر۔ اچھا ٹھیک ہے، مینوں دسنا لازمی، میں فون چا لواں۔ اللہ خیر کرے، نادیہ نوں کی ہو گیا؟ اللہ پاک بہن میری نوں سکھ دیوے۔ اچھا گل سن فاطمہ۔ میرا دل ایہہ ہے۔ ہاں۔ بئی بابے شودے پریمی دوویں بوتلاں خون دیاں دتیاں نیں، ہور تاں کسے دتی نہیں ہے۔ ہاں۔ پہلے ہک بیچارے دتی، اگر اوہ موقع تے ایہہ بابا پریمی نہ اپڑدا نا، صحیح گل، تے اج بہن ساڈی نال پتہ نہیں کی ہو جاوے ہا۔ صحیح آ۔ تے مڑ شودا ویکھ لا، دوئی بوتل the arrange نہ ہویا تے اس آکھیا دوئی بوتل میرے کول لے لیو۔ بالکل۔ ہن اوندی حالت ہے ہی کائی نہ۔ اگے شودا بزرگ ہے۔ تے میرا دل ہے کوئی فروٹ شروٹ تے کوئی گوشت جیہڑا نا، ہاں، نادیہ واسطے وی میں لے آواں تے اوندی واسطے وی لے آواں۔ ہاں، توں اوہدا پتہ کر۔ اوندے نال ہتھ پلہ جتنا اساں مارنا نا، اتنا او شودا کوئی فٹ ہوسی تے کم دھندا ہن اس کول بالکل ہفتہ ڈیڑھ بالکل کرواونا وی نہیں۔ نہیں، کوئی نہیں کرانا اوہدے کولوں۔ ٹھیک ہے بالی، میں آ جانا، ٹھیک ہے؟ میری دھی دا کی حال بنیا؟ بی بی جی، کی حال بنیا؟ ٹھیک ہے۔ میرے سوہنے، سنا تسی طبیعت دا۔ میرے سوہنا، یا باری تعالیٰ اینوں زندگی دے۔ اینوں کیہڑے جرماں دی سزا دتی؟ اگر جے ساتھوں کوئی غلط بولی گیا تے معاف کر۔ کجھ وی نہ ہوئے۔ ٹھیک ہے نا؟ اللہ میاں تندرستی دے۔ تسی پئے رہو۔ نہ، نہ ہی نہ تکلیف دیو۔ چاچو، مینوں معاف کر دو۔ مینوں لگدا ہے جو میں بھائی کولوں وی لکایا ہے اور تسی بھائی نوں دسیا وی نہیں۔ میں اج اسی غلطی دی معافی اپنے بھائی دے سامنے تہاڈے کول منگدی ہاں۔ مینوں معاف کر دیو۔ میں تہاڈی گنہگار ہاں۔ تسی مینوں معاف کیتا تے میرے رب مینوں معاف کرنا ہے۔ میری دھی، جیہڑی توں اودوں مینوں چاٹ ماری، او مینوں انج نہ لگی، او مینوں اتھے تکلیف ہوئی ہے۔ توں میری چاٹ ماری۔ لیکن میں کسے ہاں بھائی، میرے کولوں غلطی ہوئی ہے، میں غصے چ ہاں، مینوں نہیں پتہ لگا۔ اور میں چاچو پریمی نوں چپیڑ ماری۔ اج توں بعد تسی مینوں بی بی جی نہیں، تسی مینوں اپنی دھی آکھیا ہے، اپنی دھی آکھیا ہے، کیونکہ اج تسی او کیتا ہے جو والد کردے ہن، تے تسی میرے باپ بن کے میری جان دی حفاظت کیتی ہے۔ مینوں اج نویں زندگی اگر ملی ہے تے اوندی بدولت مالک تیری زندگی تسی ہو۔ تے فرزانہ، توں میری ماں ہے، توں میری وڈی بہن ہے۔ میرے کولوں انجانے چ تیرے نال وی بڑیاں زیادتیاں ہوئیاں، تیرے نال وی بڑیاں زیادتیاں ہوئیاں۔ بی جی، انج نہ تسی مینوں دوویں معاف کر دیو۔ تسی ساڈے بچے ہو، تسی ساڈے بچے ہو۔